اعوذ باللہ من الشیطان الرجیم۔ پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ پھر میرے لیے فرما گیا زندہ رتبہ نہ کوئی تولے، زندہ رتبہ نہ کوئی تولے، او دی کون اور ریس کرے، او جند منہ وچوں رب بولے، او دا کون اور ریس کرے، او جند منہ وچوں رب بولے، او عربی سلطان آیا اچیا او نیویاں دے، او سونا فرق مٹاؤن آیا اچیا او نیویاں دے، او سونا فرق مٹاؤن آیا۔ پیر میرے شاہ صاحب فرما دینے کوئی میرے چاہے دم کر دے، یا سانو در تے بلا، یا نظر کرم کر دے، یا سانو در تے بلا، یا نظر پڑھو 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 شرماؤ نا، یا نظر۔ اور اگے پھر میرے لیے شاہ صاحب کی فرمان نے کہ طیبہ والمومایا ایک سونا اور تو لگنا ہے، اور دوجا پھر بھی تو مایا، ایک سونا اور تو لگنا ہے، تے دوجا پھر بھی۔ پھر میرے لیے شاہ صاحب کلیاں دا عقیدہ نہیں، بلکہ جدو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے میرے تیرے نبی دا کلمہ پڑھیا، حضور دی غلامی بچ آئے، پہلی صف دے اندر آ کے بیٹھے، ابو بکر بھی نال نے، حضرت جناب دیگر صحابہ بھی نال نے، حضرت بلال حبشی نے پیچھے بہن دا ارادہ کیتا، کیونکہ حضرت بلال حبشی جانتے سن میرا رنگ کالا ہے، میں تے وکدا وکدا غلام آیا ماں، میں تے وکدا وکدا غلام آیا ماں، امیہ بن خلف دی غلامی دے وچوں نکل کے محمد عربی دی غلامی دے وچ آیا، حضرت بلال حبشی پیچھے بیٹھے، میرے نبی نے فرمایا نہیں نہیں بلال میری بارگاہ ہے، امیہ بن خلف دا گھر نہیں، امیہ بن خلف دا ڈیرا نہیں، اے محمد دی چوکٹ ہے، اے تے سب برابر نے، ابو بکر دے نال بہ، تیرا دل کرے تے عمر دے نال بہ، تیرا دل کرے تے میرے عثمان دے نال بہ، تیرا دل کرے تے میرے علی دے نال بہ، جی دے نال تیرا دل کردا بہ، جویں تیرا دل کردا اوویں بہ۔ اوتھے آ کے جناب صحابہ والے ماڑے سن، جڑے غریب سن، جڑے جناب والا غریب صحابہ سن، جنہاں دے کول تن تے پاؤن واسطے کپڑے نہیں سن، جڑے صحابے صفہ رہ کے زندگی گزاردے سن، جنہاں نے جناب والا تار دے جناب والا کپڑے پائے سن، جنہاں نے اپنے بدن کنڈیاں دے لائے سن، وہ بھی جدوں آ کے پہلی صف دے اندر بڑے بڑے تاجاں دے نال بیٹھے، بڑے بڑے امیر صحابہ دے نال بیٹھے، انہاں بھی پھر کوئی آکھیا ہوے گا کہ عربی سلطان آیا، کوئی عربی سلطان۔ لوگ پوچھا ہوگا گا رسول تہاڈا محبوب کیسا ہے، تہاڈا کملی والا کیسا ہے، جندی بارگاہ جا کے بہ گئے ہو وہ کیسا ہے، صحابہ جواب دیتا ہوگا لوگ کوئی عربی سلطان آیا، اچیا او نیویاں دے، او سونا فرق مٹاؤن آیا، اچیا او نیویاں دے، او سونا فرق مٹاؤن